اللہم صلی علی سیدنا و مولانا محمد. مل کے پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم. اللہم صلی علی. اور تھوڑی کی آواز تو اونچی کرنی پم سے کیونکہ میں زیادہ اونچا کھڑا سٹیج زیادہ اونچا ہے تو تلے بیٹھے ہو کم از کم میرے کنے تک تھوڑی جی آواز آنی چاہیے مل کے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. جد کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے. جد کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے. جس دل وچ عشق محمد دا جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا ہے. اللہ ذرا ہاتھ لگا کے پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. میں تور دی عظمت مندا ہاں پر وکھری شان مدینے دی. اللہ تو کو مدینے گھر میں اونچیا کو سبحان اللہ. میں تور دی عظمت مندا ہاں پر وکھری شان مدینے دی. جدو کریے سفر مدینے دا جدو کریے سفر مدینے دا ہر قدم تے تورا جاندا ہے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. حضرت رحمانی صاحب شیر سن سن ذرا کہ او دا ویکھ اشارہ انگلی دا چن ٹوٹے ہو کے جڑدا ہے. تھوڑی جی کو دیسو تھوڑی جی. او دا ویکھ اشارہ انگلی دا چن ٹوٹے ہو کے جڑدا ہے. او دا حکم ہووے تے پتھرانو دا حکم ہووے تے پتھرانو بولن دا شعور آ جاندا ہے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اور اہل بیت دیوانوں توجہ کرے سو. جدو قیسہ کوئی کردا ہے سید دے وسدے تیران دا. جدو قیسہ کوئی کردا ہے سید دے وسدے تیران دا. حبدار دی اکھ وچ ہنجواں دا حبدار دی اکھ وچ ہنجواں دا سیلاب ضرور آ جاندا ہے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم. جنہاں دا ایمان تازہ تھے سجا چاہ گیا کو سبحان اللہ.
حضور صلی اللہ علیہ وسلم دی ولادت پاک دے حوالے نال آپ دی شان ہے دو چار اشعار پیش کرے سا محبت نال سن سو عقیدت نال سن سو جڑی گال چنگی لگے کیا آکھے سو ایویں نہ اونچی آواز نال شاعر لکھ دین ناز رسولاں دا دھرتی تے آیا اے ختم نبوت دا رب تاج پوایا اے جڑے جڑے ختم نبوت دے دیوانے اونچی آکھو سبحان اللہ ناز رسولاں دا دھرتی تے آیا اے ختم نبوت دا رب تاج پوایا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے جس دیا توصیفاں تورات دے وچ آیا جس دیا توصیفاں تورات دے وچ آیا زلف دیا قسماں رب پاک نے خود چایا آقا دی مرضی تے آقا دی مرضی تے رب چہرہ سجایا اے ختم نبوت دا رب تاج پوایا ہے ناز رسولاں دا دھرتی تے آیا اے ختم نبوت دا رب تاج پوایا ہے سارے نبی جس دے دیدار لئی سکھ دے رہے سارے نبی جس دے دیدار لئی سکھ دے رہے حسن دے شائق سے او دی زلف تو وک دے رہے سارے نبی جس دے دیدار لئی سکھ دے رہے حسن دے شائق سے او دی زلف تو وک دے رہے ہم سر ساڑے دا ہم سر ساڑے دا اولا نہ آیا اے ختم نبوت دا رب تاج پوایا ہے ناز رسولاں دا دھرتی تے آیا اے ختم نبوت دا رب تاج پوایا اے اور نبی دا احسان سن حضور عین تا اللہ نے رحمت دی بارش میں سا چھوڑی اونچی آنکھ سبحان اللہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ساڈے ہوتے کتنا بڑا احسان ہے شیر سن شیر چنگا لگے تو سبحان اللہ دی کنجوسی نہ کری شیر سن کسر نہ کوئی چھوڑی تو زخت بچاون دی کسر نہ کوئی چھوڑی تو زخت بچاون دی آپ نے حد کی تھی اے حق پہنچاون دی امت نو کہیں جا اگر میری گال پیاری لگے سبحان اللہ اونچی آونی چاہیے امت نو کہیں جا سونے نہ بھلایا اے ختم نبوت ختم نبوت دا رب تاج پوایا اے ناز رسولاں دا دھرتی تے آیا اے ختم نبوت دا رب تاج پوایا اے اور ختم نبوت دا نعرہ لے سو سارے حضرات میرے نال تھی ویسو پتہ چلنا چاہیے کہ ختم نبوت دے دیوانے آج بھی زندہ ہیں اور کتھیں کہ کہیں ملعون نے اگر حضور دی ختم نبوت دے ہوتے حملہ کرن دی کوشش کی تھی اسا اپنی جان اپنا مال اپنی اولاد سب کچھ حضور دی ختم نبوت دے قربان کر دے سو جنہاں دا عقیدہ تے ایمان حچا کیا کو سبحان اللہ
توجہ ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے تاجدار ختم نبوت تو سٹو دفعہ آخنا ہے زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے توجہ کر دے بھی اگر کوئی دعویٰ نبوت دا کر دے بھی اگر کوئی دعویٰ نبوت دا صدیق جی آیو دو کردار ضروری ہے اہل اسٹیج کر دے بھی اگر کوئی دعویٰ نبوت دا کر دے بھی اگر کوئی دعویٰ نبوت دا صدیق جی آیو دو کردار ضروری ہے اچھا کہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد ماشاءاللہ اتنی بلند آواز نال زندہ باد دا نعرہ لو کم از کم اے علاقہ تک گونج بنے نا پتہ چلے کہ عاشقان مصطفیٰ بیٹھن ختم نبوت دے دیوانے بیٹھن اور پتہ چلنا چاہیے ہاتھ چاہ کے بلند آواز نال تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد توجہ اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی رب آکھیا نبیاں دا رب آکھیا نبیاں دا سردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے او شاک محمد لئی ساڈی جان بھی حاضر ہے حضور دی شان حضور دا مقام کجا حضور دے عاشق ٹھیک ہے حضور دے عاشق اور حضور دے سب تو بڑے عاشق کون ہیں حضور دے صحابہ کو سبحان اللہ میں قاری صاحب دا حکم ہے اس تو بعد شان صحابہ تے دوشر پڑھ کے اپنی گال مکے نا حضور دے سب تو بڑے عاشق کون ہیں حضور دے صحابہ اور اس دور دے اندر حضور دی ختم نبوت دا جڑے صحیح معنی دے اندر دفاع کرن والے حضور دے عاشق ساری جان ہونا تو بھی قربان ہے رکھو انشاءاللہ توجہ نال سن سو شعر سنو او شاک محمد لئی ساڈی جان بھی حاضر ہے گستاخ دے لئی یارو گستاخ دے لئی یارو تلوار ضروری ہے گستاخ تاجدار ختم نبوت اچھا کہ زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ختم نبوت زندہ باد ہچا کے ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد ختم نبوت
صحابہ تیرو شیر فرمائش ہے اچھی آواز نال سبحان اللہ سنو ذرا اساڈی ایک اکھ دا نور حضور دے صحابہ ہیں تے دوجی اکھ دا نور تے دل تے سرور حضور دے اہل بیت ہیں میں ایک شیر شان صحابہ تے ایک شیر اہل بیت تے تس حضرات دی محبت ہونی چاہیے ذرا سجا ہاتھ چاہ کے آکو سبحان اللہ سونے نبی دے وزرا صحابہ سونے نبی دے وزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ اے واہ واہ صحابہ تو میرے نال آکھنا ہے اللہ تیرے دل میں صحابہ دی محبت پیدا کرے واہ واہ صحابہ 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 کون صحابہ جنہ سب کو فردے ان زور توڑے جنہ سب کو فردے ان زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے جنہ سب کو فردے ان زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے جنہ سب کو فردے ان زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے دریا جنانو طرح صحابہ واہ واہ صحابہ میرے نال مل کے واہ واہ صحابہ واہ واہ صحابہ نوجوان ہچو نوجوان ہچو واہ واہ صحابہ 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 مومن تے فرض ہر آن بولے مومن تے فرض ہر آن بولے جب تک اے چل دی زبان بولے ہن پتہ چلنا چاہیے سارے مومن بیٹھے ہو مومن تے فرض ہر آن بولے جب تک اے چل دی زبان بولے کیا بولے ہو پل پل صحابہ ہر سا صحابہ اچھا کہ واہ واہ صحابہ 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 واہ واہ صحابہ